صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرزقة وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، رب صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد. رحيم الله كريم الله، واسطے محمد وآل محمد دا پاک مجلس اذان قبول تے منظور ہو. سارے آمین آکھو. کسی دی غلطی نہیں لگی دا، اللہ اتنی دیر تک نماز قبول نہیں کردا جتنی دیر تک دعا نہ منگی. بسم اللہ، کیونکہ اس کریم دی آواز آن دی ہے فرشتے دی نماز دے منہ تے مارو میں لائق عبادت ہاں، میں محتاج عبادت نہیں. بسم اللہ بسم اللہ، اے جگہ منگن دی ہے پنن دی ہے، اگر ایتھے بھی نہیں منگنا تے اسی کیڑی بار گیا کتھے منگنا. سارے آمین آکھنا میرے مالک. اگر آئی دے دن دے صدقے جے جڑا ہے کوئی آیا بیٹھا، اگر کوئی مقروض ہے تے مالک قرضے ادا، اگر کوئی تنگ دست ہے تے تنگ دستی دور فرما، اگر کوئی پریشان ہے تو پریشانی دور فرما، اگر کوئی بے اولاد ہے تو اولاد نرینا عطا فرما. میرے مالک بھائی آصف اور انہاں دے برادران دے عزت رزق بختی اضافہ فرما، تمام دعاواں دی قبولیت دی خاطر اور بارہ آقا دی آمد و سلامتی دی خاطر بھی صلوات مل کے نعرہ رسالت، سبل نعرہ حیدری، مشکل زندہ باد، یزیدیت مردہ باد، قاتلان حسین تے لعنت بے شمار، پاک سید آدا دل دکھان والیاں تے لعنت بے شمار، انفض ملعون تے لعنت بے شمار، ان کے بواز بلند صلوات. اللہم صل علی محمد وآل محمد. دعا ہے مالک کے کائنات قدم قدم عبادت شمار فرمائے. بسم اللہ، آج دے دن ٹر آئے ہو ایز سید ایز ذاکر، میں تھوڑا مومن ہوں. بسم اللہ، اجر امتیاز شاہی نہ ذاکر دینے نہ بانی دینے، اجر امام حسین. بسم اللہ بسم اللہ، بے شک دین بڑا ہے. بسم اللہ، مالک تھوڑا ٹورا یا قبول فرمائے. الہی آمین، سلامت رہو. ضلع گجرات ایک ایسی ہے جگہ ہے جتھے کہ مومنہ دا کوئی فساد ہی نہیں، کوئی لڑائی نہیں، قبلہ تک غلط انفارمیشن پہنچی ہے کہ اسی لڑ رہی ہیں، ساڈے جا اتفاق ہی کسی کوئی. بسم اللہ، لہٰذا پاڑن دی سانو کوشش نہ کیتی جائے، ساڈا بڑا اچھا ایک سلسلہ ہے، بڑا اچھا ایک نظام ہے، تے جڑا بندہ کوئی غلط گائیڈ کر رہا ہے اونوں وی مالک ہدایت دے. مالک ساڈا اتفاق کوئی اتحاد آپس وچ انجے برقرار رکھے. آمین. کئی الفاظ ایتھوں امام حسین دے بانیاں کو لے جاندے نے، کوئی ایجنسیاں کو لے لیندے نے. کیوں یار ایتھے گنتے ہو الفاظ تسی؟ اللہ مولا سانو ہدایت دے. اج دے دن وی اسی ایتھے الفاظ گنن آئے ہیں. جی صلوات پڑھو سارے صاحباں بلند آواز. اللہم صل علی امام حسین وسدا رکھے، بتول دا پتر تانوں عرشاں دے رنگ لاوے. مالک ساڈا اتفاق برقرار رکھے. اسی وی پھرنے آ، ایہو جیا اتفاق کدھرے ہے ہی کوئی نہیں جڑا گجرات. تے میرا تے وقت ہی تواڈے چ گزریا. سارے میرے بیٹھے نے اپنے جنہ دیاں جھولیاں چ میں پروان چڑھیا. بسم اللہ، تسی سارے میرے اپنے بیٹھے سلامت رہو. ہن میرے قبلہ تشریف فرمان نے، میں لمبا نہیں پڑھنا، کول میں اجازت لئی ہے تو قریب دیوں دن تواڈے سامنے نے. سال یا ڈیڑھ سال دے بعد زندان تھک گئے، قیدی نہ تھکے. بابا جی وہ سامنے بھائی کھڑے نے، بانی مجلس نے، انہوں نے آکھیا جی سارا دن سارے اپنی اپنی مرضی نال پڑھے، تمہیں بہن کر دے. میں کہ چلو کسی مومن ازادار تھا دل نہ دکھے، آئی دا دن عبادت دا دن ہی، چلو میں کوشش کرتا ہوں اپنے وقت دے اندر رہ کے میں دو بہن جناب تک پہنچا دیا. بڑے ہی سونا تو سا جملہ وصول فرمایا. میں کیا کیا ہے سال یا ڈیڑھ سال دے بعد زندان تھک گئی. چلو ایک جملہ اور آکھا، بزرگ پڑھتے ہوں دے آن رسیاں دس گئیاں نازک تے نفیس آن. اے حیرات، اے مجلس، اے رون دی جگہ ہے، اے ساڈی عبادت دی جگہ ہے. خدا را اے دی اساں تساں رل کے حفاظت کرنی ہے. میں صدقے آواں
ایتھے آئیے حسین دے گام وچ اک واری ہائے کریے کبیرہ کبیرہ گناہ معاف ہو جائے. اس نو اپنی اپنی یونیورسٹی نہ بناؤ, اس نو عبادت خانہ رہن دیو. امام حسین تانو کسے دا محتاج نہ کرے. بابا جی 53 چتر ہے مہربانی بھائی جی. میں جملہ میں اشارہ تے نہیں پڑھنے, میں کی آکھیا ہے 53 چ لالا جی 3 120 12 84 بچیاں چ نو سارا مجمع شامل ہوئے. میں حق تلفی کسی دی بھی نہ کراں تے میں وہن دے قریب آواں. مختصر یا قافلہ لے کے مدینے دے باہر آ کے پوچھا سو سجاد ہے میری سہیلی کی جملہ کیا دیا سجاد وہ مدینے جتھو میں تینو جوان لے کے گیا. بطول ماری گئی آپ بن گئے آج کے دن دا. میں صدقے ہوں آج دن کسی دا محتاج نہیں, میں صدقے ہوں. عبادت کرو, اللہ جانے اگلے سال کوئی ہوگی یا نہ ہو. دیا پیکے وطن دے درخت یاد رکھ دیا, دیا پیکے وطن دے راہ یاد رکھ دیا. ناروال دی دی بین دور دے ضلع چ وی آئی ہوئے, 10 سال بعد وی آوے تے اونوں پوچھنا نہیں ہوئے گا. علامہ نسیم عباس رضوی صاحب تو پوچھا گیا دوران مجلس کے بلا صاحب کیوں پوچھے حسین زینب کیا مدینہ زینب دا نائی یا زینب مدینے چران دی نائی, جڈا سونا ماحول ہے کوئی شیعہ ہے جدی ہن ہائے نہ نکلے. کیوں پوچھے رو کیا دن اس واسطے پوچھے سو دن دی روشنی چ ڈٹھا ہی پہلی باری جتنا پڑھ دیا اتنا ممبر اپنے واجب احترام. ایک وہم ساڈی ذاکری دا حصہ ہے واللہ, میں اگر ایتھے بھی چھوڑا تے میں مطمئن ہاں مجلس میرے حصے دی ہو گئی. اج اتنا ہو سکے وہ لوگ اچھا سجاد ہے مدینہ تے میں داخل نہیں ہونا, میں شام فتح کر کے آئی. بشیر کو بلا معزوم ہوا اپنا اعلان کرے جڑے سارے نے استقبال واسطے باہر آوانا. ایک واری خیمہ ایک خیمہ لگا ایک علم اتے لگ گیا. بسم اللہ جے محمل کھڑے ہو گئے اس تو جلدی نہیں ہو سکدا. بشیر میں امام بلا کے آدھے نے بشیر جانا مدینے ساڈی بربادی دا لوہا بنا جڑن دا ڈر تھی. بشیر آدھا مولا کیویں بیان کراں کیویں اعلان کراں. آدھے نے پورے مدینے چ آکھی لوگو عباس مارے گئے. اللہ بھی اجے سارے کیتی فرمایا ہاں جڑی قدماں دے نشان گج گج کے بیٹھی ہے نا سگرا میں صدقے بلا بھی بھائی میں صدقے ہاں. اے یقیناً میرے بھائی دا خلوص ہے, اے بھائی آسف دی محنت ہے, تواڈے اندر دا درد ہے, اور اج دے دن دا اے سارا تصویر ہے, اج دے دن دا اے سارا حصہ ہے. میری اوقات کتھے, انہاں دی لجپالی کتھے. بشیر اعلان کیتا, چھوڑ دتیاں ساریاں گلاں, سرکاری حنفیہ سنیا اعلان. اتھے آئیں جتھے زین سگرا پاک مٹیاں تے بیٹھیاں, کولان کیا دینے سگرا جی چاچا
مٹی چھوڑ سجڑ آ گیا شاید تمہید چے دو سونا اندر کفیت اللہ جملہ بابا جی میری ذاکری چنا ہوئے جی بلیا کہنا سجن والا انہیں جلدی دن آل اٹھئے چولے نال ہاتھ صاف کر کیا دیا چاچا پھر تیلی اکبر بھی آیا آفرین آفرین میں تیرے لمز آیا نہیں کی تھا چاچا سال میں اکھا گزارے ہیں جتنا جلدی ہو سکتے ہیں میں نے میرے ویر کو لے چلو سین ام سلمان سین ام البنین سین سغرا پاپ اے مسورہ نال ٹورینا اگر کوئی سنی بھائی بیٹھی ہے تے کوئی جلے پاگل نہیں ماما بینہ نو اس سردی چسی مٹی تے بچھا کے ایسا موسم میں چپنیاں کوئی نہیں روندا اے وجہ ساڑے بے کے رون دی 80 سالہ دی ضعیفہ بغیر سہارے دے آئی میرے وطن آلیا 7 سالہ دی حسین دی بڑڑی دی کسے دے آسرے تے پہنے میں حق بڑھ دیا تھا ہی وینڈ کرا بس ایک وینڈ سن لو تو اکو تو سونی مکان ہو گئی اتنا ہی پڑھنا ہی اگے بھی مالکان دی ہوں دیوتیاں سارے اندھے مالک سفر بے خطر فرماوے اے مدینہ دباری کو واجب دی نیت نال میرے آلے پاسے بیکھنا اے اینج بیکھیا ایک ایمہ کالا علم ایمہ ادنی تے کوئی عرب دا اجڑی یا کافل ہے ساڑھے نال کسے مزاق کیتا ہے ساڑھے نال تروجہ لے کے گیا تیتے ترہمہ حمل نے ایدو خیمیہ دے بوئے تے بیٹھین زیدو ساجدین پتر باکر نو آدھنے اٹھوے کہ میرا وسدہ چاچا آگیا ہی بھلو آبی بھائی میں بین دے قریب آگیا تو اس مستر تے جا کے بیٹھئے جتو چاچے گزرنا ہے چلو میں مختصر ہور کرا چاچا ضعیف ہوندہ ہے بولو تے بطریہ جوان ہوندہ ہے بیکھو میں کتنا توڑے نال انصاف کیتا ہے ہون جڑا بندہ میرے نال سفر نہیں کرے گا میں دکھ لے کے دینے تک بجھیں گا کہ میں انہا نال اتنا ٹائم میں نہ بچایا اتنی رام نال میں تھوڑے جے وقت جے مصائب پہنچایا تھی نہ میرے نال شامل ہو کے ہائے کیوں نہ کیتی دین بڑھائی منت اللہ تھا دین ہی نہیں سال یا 1.5 سال دے بعد گجرات آلیو سکا چاچا سکے بطریے دے مونڈے تھے ہاتھ رکھیا دے السلام علیکہ یا ایو حضائی پڑھ گیا میں جو پڑھنے جیسے سمجھے میں صدقے ہوں جتی داڑی اللہ میرا سلام آوی سجاد سار جائے آدنی علیکہ السلام یبنا امیر المومنی علی دلال میرا بھی سلام ہوئی آدھنے پہ چان لیا مومن ملوم انہیں وات رستہ چھوڑو کدھی کھلوتیاں نہیں جنہوں کو کھلوایا ہے مانی نہیں میں سکتا ترے جماعتی حسانی ہوئے حسنین دیمان دی شہادت دن ہوئے اگلے جملے تے تو آئے کی میں نہیں کریں دا سجاد آج گرتے آتا ہے رو کیا دنے میرے نال بھی او آن جیڑیاں کھلوتیاں تے کدھے نائی آفرین آفرین فرمایا کون آیا کھلو دیا نے فرمایا جاؤ دیا سیدہ دیا نے بانی شریعت دیا دیا نے وڈیا پردے دار نے انہا دا فرشتیاں تو پردائی انہا دا پیوان تو پردائی سجادی آواز آئیے علی دلال مدینہ تو آٹا شایاں تو آٹیاں حکم تو آٹے پردیسیاں رولی آیا مسافران تاکہ تو آٹی نگری دے بار وہاں بیٹھا اٹھ میں نہیں سکدا تو رد کابل میں کوئی نہیں پردیاں تو میں نہیں چنگی طرح بات پا شاید میری یہ حالت پردے بڑھا گئے امن موت کپڑا ساتھ بنا یا بند کر بنا پردے دا نواں گزر جائے انتیاں دی آواز آئی ہے شاید تو توجہ نال نہیں کیا سندا مام نہیں میرے نال حسین دی دی آئی ہوئی ہے لفظ حسین آئے تو ساتھ چپ کر کے سن چھوڑے آئے اور گجرات آلیا پا کر پیو دے قدمہ تے جھڑ پی آئے اکل مار کیا گیا بابا داسنا میں بھی اسے حسین دا پترا بسم اللہ کرا کوشش کرنا آج دن بڑھے اچھا میں بسم اللہ کرا آتنے نہ بولی لازہ سفر کری میں کر دے میں کہتا یوں جڑ گیا
فرمایا علی دل عالم مینوں نہ اٹھا اچھا اچھا میں بسم اللہ کرا فرمایا تسی ہاشمیوں تواڈے پردے تمہیں واقف انبیاء نے جے تو ضعیف نہ ہوندا میں تینوں اپنے طریقے نال اٹھاندا ویکھ میرے ہاتھ وچ تلوار میں علی دا پتر ہاں لیکن کی کراں تو ضعیف ہے ضعیفانوں تکلیف دینا ساڈا مقصد نہیں مہربانی کر تے رستہ چھوڑ ایتھے سجاد آکھنے تسی ہاشمیوں تواڈا پردا جگ تے مشہور ہے تواڈا انصاف وی جگ تے مشہور ہے میں تواڈے ایک انصاف جانا فرمایا کیسا انصاف سجاد آدنی علی دلال جے تسا میرا گل ویکھیا ہے میرے ہاتھ ویکھے نے میرے پیر ویکھے نے تسا میری کنڈ نہیں ویکھی میں رخ بدلنا پر تواڈے ال کرنا میرا پتر میری کنڈ تو کڑتا چاہندا ایک واری میری کنڈ ویکھو بات انصاف کرنا میں اتر دے قابل ہاں یا کوئی نہ قیامت دا منظر آئی نکے نکے تنال باکر پیو دی کنڈ تو کڑتا چاہیا ہے آدھے علی دلال میرے پیو دی کنڈ ویکھ او شیاں مینوں قرآن دی قسم حنفیہ دی ڈھا نکل گئی ہے اکھیاں کے ہاتھ رکھ لینا عقل مار کے آدھے اینج لگدا ہے تیرے چھوڑا میرا لا کوئی نہ بسم اللہ کرا آدھے نے مارن والے بدل دے رہے جی بسم اللہ کرا بھائی دلاور میں بسم اللہ کرا اچھا اچھا میں بسم اللہ کرا اوکھے جملیاں تے آ گیا دے مارن والے بدل دے رہے پر کنڈ نہیں بدلی میرا بہتر چکو بچے میں نہیں دی قسم بڑی مدت دے بعد اج اپنی مرضی نال بیٹھا جدن میں اجڑیا نو نو گھنٹے نہ کوئی کھلاون دے دا آفرین آفرین تیری منت پیا کردا مینوں نہ اٹھا میں ڈاڈا زخمی ہاں گجرات والے مکدی میری پڑھائی منزل بلند کرو میں لے جا بلندنا تے اپنے واجب الاحترام نو ممبر دیوا ایتھوں تائی گلاں پہنچیاں نے یا دامن حنفیہ نو چھکی آئی ہے او ماتمیوں مڑ کے دتے سین سگرا نکے نکے ہاتھ بن کے کھلوتی آئی ہے رو رو کے آدھی آئی چاچا نہ اٹھاؤ میں لگ وینیاں کیوں میرا پتر آدھی ہے چاچا جدڑ ضعیف گلا کر چھوٹی پھپھیاں آدھی ہے جتنے پھپھیاں تے اماں روبا